تیریاں وفاواں سانو یاد نے، تیریاں وفاواں سانو یاد نے، صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے۔ علامہ صاحب میری حاضری کا اختتام ہویا، خاص تواڈی توجہ دا طالب ہر بندے کو گل سنانی ہے۔ جو غار دے وچ سب نے بار بار دسیا کہ حضور علیہ الصلوۃ والسلام دا مبارک چہرہ آپ دی گود دے اندر ہے، لیکن اس ٹائم جڑے عالم تصور جناب صدیق اکبر دے جڑے کلمات نے، شیخ نے قلم اٹھایا لکھیا گل بڑی سنن والی، خدا دی قسم ضائع کرے سو دکھ لگسی۔ اگے سب دے غار دے وچ پیا وانگ مزار کھلوے، رج رج ویکھے رج رج ویکھے یار دا چہرہ، تے نہ تاک اکھیں دے ڈھوے، ہنجواں دا پانی لے کے تے سونا، پیا مکھ اپنے نو دھوے، آکھے سب کچھ سامو ہو جاوے، پر یار نو کچھ نہ ہووے۔ صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے، صدیق اکبر صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دیو۔ میں اپنا عقیدہ بیان کریاں، میں نے کسی نال کوئی غرض نہیں، توجہ بھائی۔ صدیق اکبر صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دیو، جے فرق اس دی غلامی اندر کوئی آیا ہووے ثبوت دیو، فلک دا پیسہ جے ذات اپنی تے لایا ہووے ثبوت دیو، رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو گل منا نہیں سکدا، نبی دے ناتے جو گھر لٹاوے او باغ زہرا دا کھا نہیں سکدا۔ صدیق اکبر اتھے پڑھدا کہنا، صدیق اکبر تیریاں وفاواں